اعوذ باللہ من الشیطان الرجیم۔ پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں تے پھر بھی ود ود جانا دتیاں او میرے غازیاں شیر جواناں۔ مسلمانوں میری ملت دے نوجوانوں، حضرت امام علی مقام خیمے دے اندر تشریف لے کے آئے نے، جناب شہربانوں عرض کر دیا نے حضور ساری زندگی کوئی فریاد نہیں کی تھی، ساری زندگی کوئی تمنا نہیں کی تھی، ساری زندگی کوئی مطالبہ نہیں کیتا، آقا امام علی مقام فرما دینے ان کی جانیے نی شہربانوں شہزادی ان کی جانیے۔ فرمایا عرض کی تھی حضور پر جانا کیے میری دیکھو تمنا ہے، میری کو حسرت ہے، آؤ دیکھو تے میرے شہزادے سے کی کفیت بڑھ گئی ہے، مطالبہ ساڈے نال ہے، اگر بحث نہیں کی تھی یزیدی ایسا نہیں کی تھی، اگر وہ دے جناب والا تھا حکمانوں میں نہیں منیا تھی ایسا نہیں منیا، اگر جناب والا وہ دے ہاتھاں چک نہیں دیتے تھے ایسا نہیں دیتے، حضور قصور ساڈا ہے، ساڑھے 6 مہینے دے پتر دا کی قصور ہے۔ حضرت امام علی مقام اپنے 6 مہینے دے صاحبزادے دے قریب گئے نے، تسی اولاد والے ہو مسلمانوں میں بھی اولاد والا ہاں، کدی 6 مہینے دے بچے نو اپنے ہاتھاں تے اٹھا کے انہوں مخاطب کر کے کمی اج تو 6 مہینے دا ہے، ایک ویلا سی علی اصغر بھی 6 مہینے دا سی، ایک وقت سی پردیسی مسافر تے کربلا دا واسی بن گیا سی۔ مسلمانوں میری ملت دے نوجوانوں، حضرت امام علی مقام خیمے دے اندر تشریف لے کے گئے، جناب شہربانوں عرض کر دیا نے حضور میرے شہزادے نو چند قطرے پانی مل جان میرے شہزادے دی جان بچ جائے گی۔ حضرت امام علی مقام فرمایا شہربانوں میں جاننا ماں اے سنگ دل کوفی نے انہاں پانی دینا ہوندا میرے اونو محمد نو دے دیندے، نہ پانی دینا ہوندا میرا عباس پانی لین واسطے گیا سی، بازو قلم نہ کر دے مچکی دے نو تیر نہ مار دے، ادھروں میری ننی سکینہ بھی پانی واسطے ترسی رہی ہے، اگر انہاں پانی دینا ہوندا میرا اکبر پیاسا نہ جاندا۔ اے شہربانو تو جاننی ہے اے سب قربان ہو گئے نے۔ حضرت شہربانو عرض کردیاں نے حضور میں تے کوئی مطالبہ نہیں کیتا، لیکن 6 مہینے دی بچے دی کفیت ویکھی نہیں جاندی۔ حضرت جناب سکینہ کھڑیاں ہو گئیاں، عرض کر دیا نے ابو جی میرے ویر نو چند قطرے پانی مل جان میرے ویر دی جان بچ جائے گی۔ حضرت امام علی مقام نے تمام حجت دے واسطے اپنے شہزادے نو جناب والا ہاتھاں دے اٹھایا، امام علی مقام خیمیاں چوں لے کے نکلے نے، خیمیاں دے وچوں لے کے نکلے نے۔ حضرت امام علی مقام فرمایا مینوں پتہ ہے انہاں یزیدیاں پانی کوئی نہیں دینا، اے سنگ دل ظالم نے انہاں نے پانی کوئی نہیں دینا، لیکن تمام حجت واسطے چلا جانا ماں، کل قیامت والے دینے نہ کہہ سکن اگر جناب علی اصغر آ جاندے اساں تے پانی دے دینا سی۔ حضرت امام علی مقام تمام حجت دے واسطے اپنے 6 مہینے دے شہزادے نو جدوں اپنے ہاتھاں تے اٹھا کے یزیدیاں دی طرف چلے نے، پورو غلمان دیاں چیخاں نکل گئیاں، مالکا اولاد نال سب نو پیار ہوندا ہے، حسین نو بھی بڑا پیار ہے، لیکن اپنے ہاتھی اپنا پتر ذبح کرمان واسطے جا رہا وے۔ حضرت امام علی مقام جناب والا خیمے دے وچوں نکلے، یزیدیاں ویکھیا کہ امام علی مقام کپڑے دے اندر لپیٹ کے لے کے آ رہے ہیں، یزیدی کہندے نے قرآن لے کے آ رہا ہے، حسین صلح کرے تے بابے اگر صلح نہ کرے تے قرآن دا بھی حیا نہ کرے جے۔ حضرت امام علی مقام مسلمانوں قریب گئے نے، فرمایا لوگو مطالبے میرے نال نے تواڈے، میرے شہزادے دے ہاتھ خالی جے، میرے پتر دے کول تیر تے تلواراں تے برشیاں تے نیزے بھی کوئی نہیں، میرا پتر خالی ہاتھ آیا جے، اگر چند قطرے پانی مل جان
جان آلے نبی دا شہزادہ بچ جائے گا. لیکن مسلمانوں نے پانی دین دے بدلے حضرت جناب علی اصغر دے ایسا وار کیتا کہ 6 مہینے دے صاحبزادے دے حلق دے وچ تیر آیا, حلق دے وچوں آر پار ہو کے میرے امام دے بازو تے لگ گیا. حضرت امام علی مقام نے صبر و شکر دا مظاہرہ کیتا کہ پٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گیا عالم سارا. علی اصغر دے نازک حلقوں جدو نکلیا خون بوارا. حضرت امام علی مقام دے صاحبزادے دے جناب دے حلق دے وچوں تیر آر پار ہو گیا. حضرت امام دیاں ہتھاں دے اوتے 6 مہینے دے پتر دا لاشا تڑپیا. حضرت امام علی مقام نے خون دا چلو کر کے آسمان دی طرف کیتا, آسمان دیاں چیخاں نکل گئیاں, یا امام میرے اندر اینی جرت نہیں, میرے اندر اینی طاقت نہیں کہ میں شہزادے دا خون اپنے اندر سما سکاں. اگر تساں آسمان دی طرف اچھالیا میں قیامت دی شام تک بارش نہیں برساواں گا. آخر کار امام نے زمین تے سٹن دا ارادہ فرمایا. زمین دیاں چیخاں نکل گئیاں, زمین آندی یا امام میں اینے جوگی نہیں, میں اینے جوگی نہیں شہزادے دا خون اپنے اندر سماواں. اگر تساں خون زمین تے پھینک دیتا میں قیامت دی شام تک زردہ نہیں اگاواں گی. میرے امام دے دل وچ خیال آیا نانے دی امت دیاں مشکلاں آسان کرنیاں نے, نانے دی امت نو مشکلاں دے وچوں کڈنا وے, نانے دی امت آزمائشاں دے وچوں کڈنا وے. حضرت امام علی مقام نے خون اپنے مبارک چہرے تے ملیا, آسمان دی طرف چہرہ کر کے میرا امام فرماندا ہے مولا میرے علی اصغر دی قربانی قبول فرما لئی. حضرت امام علی مقام نے پتر دی قربانی قبول فرما لئی. عرض کی تھی مسلمانوں میرے امام نے صبر و تحمل دا مظاہرہ کردے ہویا اپنے پتر دے جنابے والا حلق دے وچوں تیر کھچیا وے. میرے امام دا بازو بھی زخمی ہو گیا. لوگوں کڈا دلیر سید نا بہادر سید جدے سامنے 6 مہینے دا پتر ذبح ہو جاوے, جدے سامنے 18 سال دا شہزادہ قربان ہو جاوے, جدے سامنے عباس علمدار جا ویر قربان ہو جاوے, جدے سامنے پتر بھتیجے پانجے قربان ہو جان. میرے امام دی اکھ دے وچوں یہ ترو نہیں آیا کیونکہ طاقت ہوندیاں زور نہیں لایا. تیرا بیٹے من رضائی دنیا یتوں سیاسے ٹر گئے اے دین تے دنیا دے سائیں. علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہ شیر خدا معلوم ہوتا ہے. مسلمانوں میرے امام علی مقام نے 6 مہینے دا شہزادہ چکیا تے واپس خیمے دی طرف حضرت جناب سکینہ اڑیک دی پئی ہے جدوں ویر بار جاندے نے بہنا اڑیک دیاں ہوندا جے, بہنا انتظار کردیاں نے کدوں میرا ویر واپس آوے گا. انشاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا, انشاءاللہ مرن نہ او ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا. جس بہن دا ویر نہ کوئی ایونے کی دنیا تو لینا. حضرت امام علی مقام اپنے لفظ ذکر نو اٹھا کے آ رہے نے. حضرت جناب سکینہ اڑیک دیاں پیاں نے, ویکھیا میرا بابل میرے ویر نو لے کے آ رہا ہے, میرا ابو میرے ویر نو لے کے آ رہا ہے. حضرت جناب سکینہ دوڑ کے خیمے وچ آئیاں, آگے سارے خیمے والوں نے اطلاع دتی کہ خیمے والوں لگدا ہے کسے اولاد والے نو ترس آ گیا ہے, کسے نے میرے ویر نو پانی
پانی دے دیتا ہے. خیمے دے وچوں جناب آواز آ گئی نی سکینہ تینوں کیویں پتا ہے انہاں یزیدیاں تیرے ویر نوں پانی دے دیتا ہے. حضرت جناب سکینہ فرماندیاں نے جویں تڑپدا میرا ویر گیا سی اوویں تڑپدا واپس نہیں آوندا پیا. میرا ویر آرام دے نال آوندا پیا ہے. میرے ویر دا جسم حرکت نہیں کردا میرا ویر تڑپدا کوئی نہیں آندا پیا. او لوکو نہ بہنا کولوں پوچھ کے ویکھیا جے جنہاں دے جوان ویر ٹر جان اس ٹائم دے کولوں پوچھ کے ویکھیا جے جیدا بچپن دے اندر ویر چلا جاوے. ادھروں جناب سغرا مدینے اڑیک دی پئی ہے میرے ویر آون گے میرا ابو آوے گا میرا علی اکبر آوے گا میرا علی اصغر آوے گا. ادھروں خیمے دے اندر بچیاں اپنے بھانجاں نوں کھڑا دیاں نے چھوٹیاں چھوٹیاں بچیاں نوں کھلا دیاں نے. حضرت جناب سکینہ دوڑ کے آدیاں نے نی ویر کھڑاڑ والیو میرا ویر بھی آوندا پیا جے میں بھی اپنے ویر نوں جھولے دیواں گی میں بھی اپنے ویر نوں کھڑاواں گی. اختصارن بیان کردا جاواں میرے امام علی مقام مسلمانوں خیمے دے اندر تشریف لے نے میرے ایمان دی صاحبزادی دوڑ کے گئی ہے ابو جی ویر مینوں چکا دیو ابو جی ویر مینوں بڑھا دیو. میرے امام نے فرمایا نہیں بیٹی تیرے ویر نوں زخم دی تکلیف ہوے گی. انشاءاللہ مرنا ویر کسے دے نیون نمانیاں بہنا جس بین دا ویر نہ کوئی ان کی دنیا تو لینا. او ویر مرے کنڈ خالی ہووے باپ مرے پھر ننگا. مسلمانوں میری ملت کے نوجوانوں حضرت جناب سکینہ عرض کر دیا نے ابو جی میں جھکا دیو. حضرت امام علی مقام فرمایا نہیں بیٹا اندر آ جا. حضرت امام علی مقام خیمے دے اندر لے کے آئے. اہل بیت اطہار دا عظیم قافلہ اہل بیت اطہار دی عظیم مستورات پوچھدیاں نے یا امام کیڑا ایسا ہے جن نے ساڈے لفظ جگر نوں پانی دیتا ہے. حضرت امام علی مقام نے جدو اپنے 6 مہینے دے لفظ جگر دے مسلمانوں چہرے تو کپڑا ڈایا اہل بیت اطہار دی چیخاں نکل گئیاں. مسلمانوں ایک لمحے بعد سوچیا جی خیمے کے اندر کی منظر ہوے گا. حضرت امام علی مقام نے 6 مہینے دا صاحبزادہ 6 مہینے دا شہزادہ اللہ دے دین کو قربان کر کے اپنے نانے دی شریعت کو قربان کر کے ننی دی قبر بنا کے میرے امام میرے دائی اندر علی اصغر نو سجنوں دفنا دیتا. لے مال کا راضی رہی میرے امام نے سامنے چاڑ دکھا دیتا.